الحمدللہ والصلاة والسلام علی من لا نبی بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا محبوب نبی نواز آندہ شان نرالا ہے محبوب نبی نواز آندہ شان نرالا بڑا جنت دے شہزادیاں دا رتبہ لائے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے ہیرے موتی او انمول نے ہیرے موتی او انمول نے آقا دے باغ دے پھل نے خوشبواں والے گل نے اے شان مقام عطایا اللہ تعالی نے محبوب نبی دے نواسیاں دا رتبہ لائے حیدر دی اکھ دے تارے حیدر دی اکھ دے تارے زہرا دے راج دلارے مدنی نو بہت پیارے حسین دا شان بدایا اللہ تعالی نے ابو بکر جنانو چاوے ابو بکر جنانو چاوے عمر بھی سینے لاوے عثمان بھی صدقے جاوے این جھوٹ بلندہ اے رافضی کالا ہے محبوب نبی دے نواز آندہ رتبہ لائے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے صرف 3-4 حدیثاں بیان کر کے اپنی بات کو ختم کرنا ہوا سب تو پہلی حدیث جامع ترمذی حدیث نمبر 13781 ہے توڑے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک دن انہاں دے جان نثار سیدنا حذیفہ رضی اللہ تعالی اپنے گھر دے اندر تشریف فرما نے انہاں دی والدہ نے انہاں کو سوال کیتا اے حذیفہ کتنی دیر ہو گئی ہے رسول کائنات دے نال ملاقات کیتیاں ہویا آقا علیہ السلام دے نال ملا ہویا کتنی دیر ہو گئی ہے فرمایا اما جان کافی دیر ہو گئی ہے فرمایا آج ہی جاؤ رسول کائنات دے نال ملاقات کر کے آؤ سیدنا حذیفہ اپنے گھروں چل دے نے کہندے نے جامع ترمذی دے اندر روایت موجود ہے میں مسجد نبی دے اندر پہنچیا ہاں آقا علیہ السلام دی ابتدا دے اندر نماز ادا فرمائیے نبی علیہ السلام نے نماز پڑھائی آقا علیہ السلام نماز پڑھان تو بعد آقا علیہ السلام نے اذکار شروع کر دیتے نے میں آپ دے انتظار کر بیٹھا ہوا انتظار کردیاں آقا علیہ السلام ایسا نفل تے نفل پڑھی جا رہے نے ذکر کیتی جا رہے نے اچانک عشاء دا ٹائم ہو گیا ہے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ اس طرح اذان سنا دینے اذان ہو گئی ہے نبی دے پاک پیغمبر دے جانثار عشاء دی نماز واسطے مسجد دے اندر آ جان دینے آقا علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی ہے عشاء دی نماز پڑھان تو بعد آقا علیہ السلام نے سنتا ادا کیتی نے سنتا ادا کرن تو بعد نبی علیہ السلام اپنے گھر دی طرف جا رہے نے سیدنا حذیفہ کہندے نے میں بھی آقا علیہ السلام دے پیچھے
پیچھے پیچھے جا رہا ہوں. آقا علیہ الصلوۃ والسلام نے محسوس کیتا میرے پیچھے کوئی بندہ آ رہا ہے. فرمایا من ھذا, میرے پیچھے کون آ رہا ہے؟ فرمایا انا حذیفہ یا رسول اللہ, اے اللہ دے پیغمبر میں حذیفہ آ رہا ہوں. فرمایا مسئلہ کی ہے؟ اپنا مسئلہ بیان کیتا کہ میری ماں نے تواڈے کول مینوں کلیا ہے کہ تسی میرے واسطے بھی دعا کرو, میری والدہ دے واسطے بھی دعا کرو. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا غفر اللہ لک ولی امک, اے حذیفہ اللہ تینوں بھی معاف کرے, تیری ماں نو بھی معاف کرے. اور نال نال پھر بیان فرمایا حذیفہ ہنے میرے کول فرشتہ آیا ہے جیڑا اج تو پہلے کبھی بھی زمین تے نہیں آیا, اللہ کو اجازت لے کے اس زمین تے آئے مینوں ایک پیغام سنان واسطے, مینوں خوشخبری سنان واسطے. خوشخبری کی ہے اس نے مینوں خوشخبری دیتی ہے ان بنتہ سیدۃ نساء اہل الجنہ, اے نبیاں دے سردار رسولاں دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم, اللہ پاک نے تواڈی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جنت دیاں عورتاں دی سردار بنا دیتا ہے. اور نال نال میں صرف سپیشل خوشخبری دینا آیا ہوں کہ اللہ پاک نے تواڈے نواسیاں نو وان الحسن والحسین سیدہ نساء اہل الجنہ, اور اللہ پاک نے تواڈے نواسیاں نو جنت دے نوجواناں دے سردار بنا دیتا ہے. حضرات جی گرامی, انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اور میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی, میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی. کرام ساری عمران نوکری اس پاک گھرانے دی. علی حسین تے زہرا اے ورثہ اہل ایمان دا, میں اہل بیت دا نوکر تے میں نوکر ہاں صحابہ دا. اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا. جڑا بندہ حسنین نال پیار کرتا ہے, سیدنا حسن نال پیار کرتا ہے, سیدنا حسین دے نال پیار کرتا ہے, رب کعبہ دی قسم ایک حدیث سناواں گا, سینہ ٹھنڈا ہو جائے گا. تواڈے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان جامع ترمذی دے اندر حدیث نمبر 3769 ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا اسامہ بن زید بیان کر دینے, ایک دن رات دا ٹائم ہے, ترکت الی النبی صلی اللہ تعالی علیہ وسلم, میں آقا علیہ الصلوۃ والسلام دے دروازے تے آ گیا ہاں. دستک دیتی ہے, آقا علیہ الصلوۃ والسلام گھروں باہر آئے نے, ایسا چادر لئی ہوئی ہے, چادر دے تھلے لگ لیا ہے, کوئی چھپائی ہوئی ہے. میں اپنا کام پورا کیتا ہے, اپنی ضرورت دے بارے پوچھیا ہے, اپنا مسئلہ دریافت فرمایا ہے. اس تو بعد فرمایا اللہ دے رسول ما ھذا, تواڈی چادر دے تھلے کی ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فکاشفہ, چادر نو سائڈ تے کیتا ہے تے میں کی دیکھنا وا. نبی علیہ الصلوۃ والسلام دی ایک سائڈ تے سیدنا حسن لپٹے ہوئے نے, دوسری سائڈ تے سیدنا حسین لپٹے ہوئے نے. اللہ اکبر اللہ. فرمایا ھذان بنانی و بنتی, اے تے میرے بیٹے نے, میری بیٹی دے بیٹے نے. حضرات جی گرامی, اگلا جملہ سننے والا جس کے دل اندر سیدنا حسن دا پیار موجود ہے, سیدنا حسین دی محبت موجود ہے, ان دے واسطے ان دے ایمان دے اندر جذبہ پیدا کرنے والا جملہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. فرمایا اللہ سونیا, میں اپنے اس دونوں نواسے نال پیار کرنا وا, انہاں نال محبت کرنا وا. فاحبہما, تو ہی انہاں دے نال محبت فرما. واحب من یحبہما, جیڑا قیامت تک میرے نواسے نال پیار کرے اللہ تو انہوں اپنی محبت عطا فرما. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. آخر تے جڑا میں پیغام دینا چاہنا, وقت دی قلت دے پیش نظر جیڑا بندہ اہل بیت نال پیار کردا ہے, انہاں نال محبت کردا ہے,
پیار دا یہ مطلب نہیں کہ صرف مینوں پیار ہے اہل بیت نال حضرات دی گرامی، اور دا سب تو پہلا سٹیپ عملی محبت کرنی ہوئے گی رب کعبہ دی قسم اہل بیت دے وچوں سیدنا علی بن ابی طالب دے وچوں آقا علیہ الصلوۃ والسلام دی بیویاں دے وچوں کوئی بھی اہل بیت دا کوئی بھی فرد مشرک نہیں سی، اوندا عقیدہ شرک والا نہیں سی۔ بندہ شرک دا ارتکاب کرے، در در تے اپنے سر نو جھکائے، در در تے اپنا مشکل کشا بنایا رکھے، حاجت روا اپنے بابیاں نو سمجھے، رب کعبہ دی قسم اوندا اہل بیت نال محبت دا دعویٰ کھوکھلا ہے، اوندا کوئی فائدہ نہیں۔ اور اہل بیت اندروں کوئی بھی بندہ بے نمازی نہیں سی۔ جیڑا بندہ چاہتا ہے کہ میرے نال اللہ پیار کرے، میری محبت اہل بیت نال، وہ بندہ کدی نماز دا تارک نہیں ہو سکتا، اون دی فجر کدی بسترے تے لنگ نہیں سکتی، اون دی ظہر تے اثر کدی کاروبار اندر نہیں لنگ سکتی، اون دی مغرب کدی کھیل دے اندر نہیں لنگ سکتی، اون دی عشاء کدی گھر دے اندر معاملات دے نہیں لنگ سکتی۔ جیڑا بندہ اہل بیت نال پیار کرنے والا ہے وہ بندہ نمازی ہوئے گا، اور اہل بیت نال پیار کرنے والا بندہ کوئی بھی بندہ دنیا کائنات کی کسی کتاب کے اندروں یہ ثابت نہیں کر سکتا کہ اہل بیت دے کسی مرد نے داڑھی نو کٹایا ہوئے۔ مینوں پیار تے موجود ہے، میں اہل بیت نال پیار دا دعویٰ تے کراں گا کہ مینوں سیدنا حسن نال پیار موجود ہے، مینوں سیدنا حسین نال پیار موجود ہے، میرا سیدنا علی نال پیار موجود ہے، لیکن چہرے کی طرف دیکھو اہل بیت نال پیار اس طرح دا نہیں ہوندا۔ رب کعبہ دی قسم نبی علیہ الصلوۃ والسلام دے اہل بیت سنت دے پابند سن، آقا علیہ الصلوۃ والسلام دی ایک ایک سنت تے اپنی جان نو نچھاور کر دینے والے اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو بھی اس طرح دا پیار عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔